ہن دیکھ لے، میں اپنا گھر بوہا، اپنے ماں پیو، بھیناں بھرا، ساریاں دی عزت توڑ کے تیرے مگر ٹر پئی ہاں۔ تے توں اگاں مینوں اذیت نہ دیویں، میرا خیال رکھ۔ ایہہ برادری چ ہن ساڈا نک وڈھاؤن، سارے ایہو آکھن ویسے ایندے بھرا ادھاڑ کے لیندی ہوئی۔ باقی رہندی کھندی وی عزت ساڈی برباد کروں۔ اوئے ساڈی وگ وی گئی اے، رہ ہی نہیں آندی۔ جیہڑیاں ہوندیاں نا عزت دار، او چلھیاں تے آ کے بہندیاں، جیہڑیاں ڈولی وچ وڑ کے آندیاں نو، جیہڑیاں ادھلاں ہوندیاں نا، انہاں دی اوقات اتھے بہنا نہیں ہے۔ میں تینوں بھین نہیں سمجھدا۔ توں ادھل ہی ہے تے توں ساری زندگی ادھل ہی سدینا ہے۔ اس گل دا پچھتاوا تینوں قبر دے ایرے اتے رس ہی گیا۔ جے اگر توں کسے نوں سنیہا سنوہا دیونا ہووے نا، عاقب نوں یا اپنے گھر ہو، تے پریشان نہیں ہونا، میں دے آساں، میں تیرا بھرا ہاں، ایویں سمجھ، عاقب ہی آ، او میں او تے کملاں نوں سمجھا لیساں۔ ہتھ چھڈ، تینوں آکھیا ہتھ چھڈ میرا۔ ایہہ کی؟ توں تے میرے تے تلخ زبان کدی وی نہیں رکھی۔ کیوں اتنا سخت بولدا پیا؟ جیہڑی عورت ہک واری اپنے ماں پیو دی عزت خراب کر سکدی ہے نا، اوہنوں دوئی وار دا وی ڈر کوئی نہیں، اوہنوں تری وار دا وی ڈر کوئی نہیں ہوندا تے چوتھی وار دا وی ڈر کوئی نہیں ہوندا۔ ایہہ کیہڑیاں گلاں؟ توں ادھل ایں تے ادھل ہی رہیں۔ واجد، توں مینوں سدیندا پیا ایں؟ میں ہی تینوں سدیندا۔ جتھے دل لئی جا، میں تیرے کول معافی منگ۔ نہیں واجد، ایہہ ظلم نہ کر واجد، خدا دا ناں۔ واجد، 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 میری گل تاں سن۔ او یار، میں کیہڑا ظلم کر بیٹھی ہاں۔ واجد، نہیں رہیا۔ میں اتھے رہ کے کی کرنا؟ جیہدے سہارے تے ودی ہاں، اس وی سہارا توڑ دتا۔ توں؟ ہاں سمرن بہن، میں۔ توں کی لین آیا میرے مگر؟ بے غیرت انسانا۔ میرے مگر میرا گھر خراب ہویا، ساڈے میاں بیوی دا رشتہ خراب ہویا۔ میں میری بہن معافی منگن تیرے کول، میری وجہ تیرا گھر خراب ہویا ہے نا، میں اس غلطی دی تیرے کول معافی منگن آیا۔ توں میرے کول کیہڑی چیز دی معافی منگن آیا؟ جس ٹائم میرا ہر شے اجڑ گئی ہے، توں میرے کول معافی منگن آیا؟ چلا جا اتھوں، میری اکھیں توں دور ہو جا، میرا چکا چھڈ۔ میری بہن، میتھوں جو ہو گیا نا، مینوں پتہ میتھوں بہت وڈی غلطی ہو گئی۔ میں شاید اس قابل نہیں کہ میں غلطی دی تیرے کول معافی مانگ سکاں۔ باقی مینوں بس توں معاف کر جا، تے توں مینوں معاف کر چھوڑا تے مینوں خدا ہی معاف کر چھوڑسی۔ مینوں اپنی غلطی دا بہت پچھتاوا ہے۔ معافی توں میرے کول منگدا پیا؟ تیری اس معافی منگن نالوں میرا ٹٹا ہویا رشتہ تے نہیں نا جڑ جانا آصف۔ پتہ ہے، پوری دنیا وچ میرے کول ہکو ساتھ آ، او وی میرے سائیں دا، تے توں میرے کول او وی کھوہ لیا۔ تیری اک نکی جہی غلطی پچھے میرا گھر اجڑ گیا۔ اوہدے پچھے میں اپنے بھیناں بھرا چھڈ کے آئی ہاں، تے توں مینوں گھروں بے گھر کر دتا ہے۔ آ ویکھ، میرے ہتھ نہیں، میری جان چھڈ دے، جے ہن کسے ویکھ لیا نا، مینوں اتھے وی کسے نہیں رہن دینا۔ چھڈ دے میری جان۔ میں تینوں جے بہن سدیا ہے نا، تے میں تینوں بھرا بن کے وکھائیساں۔ تیرے رشتے میں جتنے کوشش کرساں، تیرے رشتے جڑ جاون۔ باقی جتھاں تک تیرا کوئی سہارا نہیں نا، میں تیرا سہارا، میں تینوں تیرا بھرا بن کے وکھائیساں، جے اگر تیرا بھرا بنیا ہم نا۔ بس اس ٹائم میں اک شیطان دے بھڑکاوے چ آ گیا ہم، تے میں غلطی کر بیٹھا، اوہدی مینوں معافی دے چا۔ تیری اس غلطی دی مینوں کیہڑی سزا ملی ہے؟ دس، میں ایہہ سزا کون بھگتسی جیہڑی میں بھگتدی پئی ہاں؟ کہ جیہڑے میرے کول رشتے سارے پامال میں کر چھڈے ہن، خالی ہتھ ہن میرے کول۔ میں تیرا بھرا بن کے تینوں وکھائیساں۔ توں چل، توں ایویں نہ سمجھ، میں اپنی غلطی وی سدھارساں تے بھرا وی بنساں تیرا۔ توں ٹینشن نہ لے، باقی رو کوئی نہ، پریشان نہ ہو توں۔ آ، تینوں میں اپنے گھر لے جاساں۔ اوئے اللہ، بڑی چلاک ہے توں۔ میں سوچیا نہ کہ توں سمرن نوں باہر کڈھیسیں۔ کاکا، اسی کوئی کچیاں گوٹیاں نہیں کھیڈیاں ہوئیاں، اسی بڑیاں پکیاں گوٹیاں کھیڈیاں ہوئیاں۔ نالے تینوں اک ہور مزے دی گل دساں؟ تیرے پچھے نا میں کجھ وی کر سکدی ہاں۔ ہائے، میں ٹھر جاواں۔ ہاں جی۔ اچھا، اچھا، مینوں نا بڑا ہول ہے یار۔ کیہڑی چیز دا؟ مڑ نہ سمرن نوں لے کے واجد واپس آ جاوے۔ او کتھے؟ کاکے، ساڈا ڈنگیا نا پانی نہیں منگدا۔ تے اسی نا او کرنا اے تے او کیتا اے جیہڑا تیری سوچ وچ وی نہیں اے، پاگل۔ سوچ ہی تے کوئی نہ۔ بس توں اک کم کرنا اے۔ میرے پیراں تے پیر رکھے آنے، میں جاناں تے میرا کم جانے۔ سمرن دا خیال توں اپنے ذہن وچوں کڈھ دے۔ میرے بھرا دا مینوں پتہ اے، جس گل توں او پھکا پے جاوے نا، او مر سکدا اے، سر لوا سکدا اے، لیکن دوبارہ کدی او کم نہیں کر سکدا۔ صحیح اے۔ میں تیرے نال آں۔ تے بس ٹھیک، توں میرے نال نہ رہو، توں بس میرے پچھے پچھے ٹردی آ۔ ہاں، چل۔ جلدی چل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ٹائم تاں جناب ہوراں نوں بڑے ٹائم the لگ گیا ہویا۔ پتہ ہی کتنے ٹائم دا میں اتھے کھلوتا ہویا۔ مینوں پتہ اے، سوری اس واسطے۔ مینوں اج توں بہت زیادہ انتظار کیتی اے میری۔ یار، جدوں وی توں آندی نا، جدوں وی تینوں میں سدیندا، انج ہی کر کے توں آندی۔ نانی، میری گل سن، تسی گلاں کرو تے میں اتھے کھلونی۔ اچھا جی، ٹھیک ہو گیا جناب۔ او نا اک چھوٹا جیہا مسئلہ، اس وجہ توں نا تھوڑی جیہی لیٹ ہو گئی۔ ہن سوری کیتی اے نا، اپنی سہیلی دے سامنے سوری کیتی اے۔ اچھا ٹھیک اے، کی مسئلہ اے؟ خیر تے اے؟ خیر ہی آہی بس۔ کی اے، کوئی پتہ لگے؟ تینوں پتہ اے نا کہ میرے بھرا واجد نال بڑا پیار کردی اے۔ آ جیہڑی موٹی آئی آ؟ ہاں، تارا۔ اچھا۔ تے وچ اک سپنی آئی آ۔ او کالے منہ والی؟ ہاں، اس سپنی نوں میں مار دتا اے۔ مار دتا مطلب، تیری گل سمجھیا نہیں۔ سری پے چھڈی اے، بس اگاں سمجھ جاویں، توں آپے سوچدا رہویں۔ چل ہلا، انہاں دیاں گلاں نہ کر، توں کوئی اپنی گل کر۔ واپس کدوں جانا اے؟ واپس تاں میں شامی جانا اے۔ توں مینوں ایہہ دس، تیرے بھرا وی تاں چھوہر نسا نہ لئی، نسا کے شادی کیتی نہ سی۔ اسی پراں نس چلیے، تیرا بھرا پتہ نہیں منسی نہ منسی۔ نہ مزمل، میں کدی ایسا سوچیا وی نہیں اے۔ تے دوئی گل ایہہ اے کہ اللہ نہ کرے اسی کدی ایہو جیہا کم کریے۔ جدوں وی کیتی نا، عزت نال کرساں اے۔ تے توں مینوں عزت نال ڈولی وچ پا کے لے کے جاسیں۔ ہن میں تیرے سامنے دو دفعہ آ چکیا، تیرے بھرا دا جیہڑا لہجہ اے نا، مینوں نہیں لگدا بھئی او ساڈا رشتہ کراوے۔ نہیں، میری گل سن۔ جیہڑا میرا وڈا بھرا اے نا، پریمی، ہاں۔ او میرے نال بہت پیار کردا اے، میری ہر گل مندا اے۔ میں کوشش کرساں کہ میں اوہدے نال گل کراں تے اوہنوں اپنے دل دی گل دساں تے انشاءاللہ تعالیٰ سارے اللہ پاک راستے آسان کر دے۔ اوہدے نال مڑ جلدی گل کرنا، میرے گھر دے پچھے لگے ہوئے شادی کران واسطے۔ ایہہ نہ ہووے او کدے ہور دے مزمل، توں شادی کر لئی تے میں مر جانا اے۔ تینوں پتہ اے میں تیرے نال کتنا پیار کردی آں۔ تے میں جیندے رہنا اے۔ تے ایہو جیہیاں گلاں نہ میرے نال کیتیاں کر۔ ہن جدوں گھر دے پچھے لگے ہوئے، شادی تے کرنی پونی اے۔ اچھا، تینوں گھر دیاں نال مطلب زیادہ اے تے میرے نال نہیں اے۔ ہن تیرے نال ہے تاں کر کے تے میں گھر دے مندا کوئی نہیں، میں اوراں آ جاندا۔ اچھا، میں کوشش جلدی دی کردی آں تے شامی توں چلے جانا اے، ہور 2-3 دن رہ پویں آ۔ میں 2-3 دناں تک مڑ آنا، مڑ ہفتہ ڈیڑھ رہ کے جاساں۔ میرا تے دل کردا پیا اے کہ میں تینوں نیند والیاں گولیاں راتی دے دیواں تاکہ توں گڈی تے چڑھے، او سوری، چڑھن جوگا ہی نہ رہویں۔ ٹھیک، میں گڈی بہہ جاساں، مڑ ستا جاساں گا۔ جدوں تینوں ہوش ہی نہیں ہونا تے توں گڈی تیکر کدوں اپڑنا اے جی؟ ایہہ تاں شکر اے میں تیرے کول کوئی شے لے کھادی نہیں، نہیں توں تاں واقعی پا دینیاں نیں گولیاں۔ چل ٹھیک اے۔ اچھا، ٹھیک اے، اپنا نا بہت سارا خیال رکھیں۔ ٹھیک اے۔ تے جاون توں پہلے مینوں مل کے جاویں۔ ٹھیک اے۔ ہاں، اللہ حافظ۔ پاگل نہ ہووے تاں۔ کملیا، تینوں کی پتہ؟ تیری جان وچ میری جان وسدی سی۔ شہناز یاد تو نہیں ہے؟ اچھا، او تاں چلا گیا۔ ایتھوں اگے وی کتا پے گیا۔ تے اس سائیڈ نوں جاندی آں، ایدھر کتا کوئی نہیں اے۔ اونج ایڈے وڈے وڈے کام کر لیندی تے کتے توں ڈردی پئی ایں۔ کتے توں مینوں ڈر اونج نہیں لگدا۔ میں آہنی آں جیہڑا ایں کر کے ویہندا اے نا، او میری جان کڈھ چھڈدا اے۔ بھونکے نہ، ویکھے وی نہ، ڈائریکٹ وڈھ لوے۔ یار، کتے بھونکدے رہندے نیں، چل۔ اوہ۔ کی بنیا؟ کیوں پریشان بیٹھی ایں؟ میں تے کونی پریشان۔ مڑ اوہ روندی بیٹھی ایں نا، پاگلاں دے کم تے نہ آکھے وی اے چھوڑ دے۔ ایویں بھائی، پتہ دل گھابریا میرا، میں روون لگ پئی آں۔ روون تے دل نہیں کردا، بس دل اچھا، رو شو کوئی نہ، میری گل سنو۔ میں تیرے کول پچھیا تے ہے کوئی نہ۔ کل وی گیا میں عاقب ول، کوئی نہ لدھا، اج مڑ عاقب ول گیا، او میں لبھیا کوئی نہیں۔ عاقب ول؟ ہاں۔ کیوں؟ ہاں، تیری رسائی کراون واسطے۔ تینوں آکھیا نا، جے میں بھرا بنیا تے بھرا بن کے وکھائیساں، تیرے گھر رسائی کروائیساں۔ تے آ رونا ہن چھڈ دے، ٹھیک ہے نا؟ جے رسائی کرانی ہے نا، مڑ اوہ گل آ گئی۔ میرا بھرا بننا ہے، تے رسائی میری اوہدے نال کرا جیہدے پچھے میں اپنا ماں پیو چھڈ کے آئی ہاں۔ اچھا، ہن پاگل نہ بن، تینوں کتنی واری سمجھانا، رو نہ۔ میں پچھے گھر واپس کوئی نہیں جانا، میں واجد کول واپس جانا ہے۔ میں اپنے گھر جانا ہے۔ اچھا، میں واجد نال وی کوشش کرساں، توں ٹینشن نہ لے، رو شو کوئی نہ، تے میں واجد دے پیریں پے جاساں، میں تیرے گھر رسائی کروائیساں لازمی۔ ٹھیک ہے نا؟ رونی نہ کر، پائے پاگلاں دا کم ہوندا رونا۔ اک میرا گھر دا ڈک سکدا پیا نا، میرے بھیناں بھراواں نوں او نہ ڈکیں۔ توں صرف واجد نوں ڈکیں، اونوں سمجھا۔ شاید اوہدی عقل وچ کوئی گل آ جاوے یا کسے اوہدے بیلی۔ چلو، میں اگے مغالطے چ آسوں، میں لگا گیا منہ آ کے بالو۔ تے میں ہن ایہو لگا جاساں واجد آلو، تے واجد دے آ کے پیریں پے جاساں۔ میری نہیں شان ہے گھٹ آمدا، میں جیویں ہویا میں منا لئیساں، توں پریشان نہ ہو۔ میں اس نال جو کہ بھاویں کوئی میلہ لے کے جاونا پیا نا، میں کر لئیساں۔ بس آ توں رونی نہ کر، جے اگر تیرا گھر میرے وچ وگڑیا ہے نا، تے میں تیرا گھر بنائیساں وی۔ اللہ، میری توبہ، ایڈی بے شرمی۔ دیکھ لا۔ تارا، لویا گرم ہے۔ تے سٹ ہن انج دی ماری ہے نا کہ زندگی اچ یاد رکھے۔ چل آ۔ اس ہنیری تاں بیڑی بوڑ چھڈی ہے۔ کدھر جاواں؟ میں نا جاواں سمرن دا پتہ کرن۔ او کجھ بندہ بن، او جیہڑی کسے نال نکل گئی، اوندے مڑ جا کے او پتہ کر۔ نکل نہیں گئی، اونوں اساں ویکھیا ہے تے کوئی نہ پتہ کی گل پئے کردن تے یار، او میں نال نکل کے آئی ہے۔ خدا دا ناں ہے، کئی گل ذہن وچ وی گھت لے کر۔ میں اکو گل جیہڑی اتنے دن، ہن کتنے دن ہو گئے؟ ہاں، دوئی تری رات ہو گئی، جیہڑی غیر محرم نال رہی، او ایویں ودی ہوسی؟ یار، ایویں کیوں کسے تے بلیم کردا؟ میں اللہ تے اللہ دے رسول نوں ضامن بنا کے تے او تاں میں نکاح کیتا اوہدے نال، تے مینوں پتہ کرن دے یار، او کس حالت وچ تے کدے۔ مینوں تاں تیری سمجھ نہیں آندی، پتہ نہیں بندہ کی ہے، کیویں توں برداشت کر جانا؟ کی برداشت کر گیا میں؟ لا، او جے توں برداشت کوئی نہیں کیتا۔ او یار، مینوں کی پتہ، رب نوں پتہ کی سچ ہے۔ واہ، واہ، کیا بات ہے تیری۔ تیری جگہ تے میں ہوندا نا، پتہ نہیں کی دا کی کر چھڈنا۔ میں تاں اللہ کردا میری جگہ تے توں ہوندا۔ تینوں نہیں پتہ اس تکلیف دا جیہڑی میں بھوگ رہیا۔ آ ویکھ یار، میں جاون دے۔ اگلی بے بھرمی جیہڑی نا، او وکھری ہے تے مڈھوں جاگ توں وکھری ہے، جیہڑی ہن کروں ہے۔ توں مینوں اگے وی کوئی نہ معافی دتی۔ صحیح آہندا پیا بھائی، اینوں سمجھ نہیں آ سکدی کدی۔ اسی اج اتھوں لنگھی آں تے اسی اپنیاں اکھیں نال ویکھ کے آئی آں، جیہڑے بیلی نال ایتھے کھلو کے گلاں کردی پئی آ نا، اسے بیلی دے گھر آندی پئی آئی۔ پتہ نہیں میں تیرا زیان کی کیتا ہے، ایہہ دس، میں تیرا بھرا کوئی نہیں؟ توں میرا بھرا ہے، توں میرا بھرا ہے، لیکن میں تیرا نقصان نہیں ہوندا ویکھ سکدی۔ او نقصان ہوندا پیا، میں مردا پیا۔ مینوں اس توں پر او کوئی نہیں مردی پئی، او تے انج ہتھاں چ ہتھ پا کے اپنے پیار دے کیہدے ہتھاں چ ہتھ؟ اس کوئی نہیں یقین کرنا۔ اپنے اسے بیلی نال۔ تینوں کیوں نہیں سمجھ آندی پئی؟ جیہدے گھر آندی پئی ہے او۔ ایتھے اندر گھت کے کری چنگی طرح کٹو اینوں، تاں پتہ لگنا۔ جے نوں نہ یقین آندا تے جا اس تارا دے نال، کیونکہ میں او بےغیرتی نہیں ویکھ سکی تے نہ ہی ہن میں دوبارہ تیرے نال جا کے ویکھ سکدی ہاں۔ اینوں لے جا، اینوں ایندیاں اکھیں نال وکھا کے لے آ۔ تیں کوڑ مریندی پئی ہے جان کے۔ ہاں، ہاں، اسی کوڑ مریندی پئی، او سچی ہے، جیہڑی اپنے عاشق دے گھر بیٹھی ہوئی ہے۔ بکواس جیہڑی ہے نا، کوڑ مریندی پئی ہے نا توں۔ مینوں تیری قسم، میں اونوں اپنیاں اکھیں نال ویکھ کے آئی ہاں۔ جے ہن وی یقین نہ ہونا تے نہ کر۔ چل آ، میں تینوں ہن میری اکھیں کول دور کرو اینوں۔ خدا دا ناں، اینوں لے جا، اینوں لے جا کنجر نوں۔ اینوں اجے یقین نوں پیا ہوندا۔ پتہ نہیں کیہڑی گل تے اینوں یقین ہوندا ہے۔ او تے میں، اسی تارا تے میں قدرتی لنگھے آں تے اسی ویکھیا، او میڈم بڑے ہتھاں چ ہتھ پا کے تے بڑیاں لو سٹوریاں چلا کے بیٹھی ہوئی آ۔ میں بہوں اوکھا، اس کنجر دی ہور میں نہ دسو۔ جدوں اپنے نک تے پئی ہوس نا، اپنی اکھیں نال ویکھیوس، اودوں پتہ لگ جاسو۔ چلو، وگ نہیں گیا بھائی، ہن اپنی اکھیں نال ویکھ کے۔ مگروں لتھا، دفع ہویا۔ جلدی چل۔ اونج بہانہ یا نا بناونا آندے، چلو میں تیرے نال ٹرن the, او تیرے نال میں ٹرساں، لیکن ہک کم کر، اس تے بدنامی نہ لا۔ پتہ ای، میری گل سن، جس ساڈی دوستی ہوئی آ نا، او ساری ساری رات سمدی نہ، فون تے گلاں کردی رہندی آ۔ مڑ میں انج کملا ہو گیا، او وی کملی ہو گئی، اس آکھیا میں اوہدے بھرا نال گل کیتی، اس آکھیا سی غیر برادری۔ میں تیری سٹوری نہیں سنن آئی۔ میں جو ویکھیا میں تینوں او وکھاونا اے۔ ہر ٹائم ہالے نہیں نا ذہن توں لہندی پئی۔ بس توں اس واسطے غلط سوچدی ایں تے تینوں ایویں لگا ہونا بھئی او اے، ہور کوئی ہوسی۔ میں انھی کوئی کسے کول بہنا اے۔ میں انھی آں؟ آ میں تینوں وکھاواں۔ چل۔ کوڑ ہوونے۔ جے کوڑ ہویا نا، توں جو مرضی کر۔ مان کی؟ او انج نہیں کر۔ او میرے نال بہوں، تہانوں پتہ ای نہیں، او میرے نال بہت یار، جیہڑا بندہ اپنی بھین، اپنا بھرا، اپنا ماں پیو، گھر، دیس، ہر شے چھڈ کے تے میرے نال ٹر پیا، توں کسے ہور نال وگ جا۔ آ میں تیری اکھیں کھولاں۔ واجد، لے۔ ہتھ نہ لا میں۔ ہتھ نہ لاواں تینوں میں؟ کی بنیا؟ لین آیا نا میں، میں تیار ہاں۔ لین نہیں آئے، تیرے کرتوت وکھاون آئی ہاں میں۔ میرے کرتوت؟ ہاں۔ توں اتھے کس کول ہونی؟ میں آصف کول۔ اچھا۔ لعنت اے میرے منہ دے اُتے، جس تیرے جیہی عورت تے وساہ کیتا۔ مینوں اکھیں نال ویکھ کے وی نہیں یقین آیا۔ تے میں مڑ آ گیا بھئی ہو سکدا مینوں وہم ہوسی۔ توں میرا، چپ کر۔ توں میرا وہم دور کر۔ نہیں واجد، میری اک منٹ گل سن۔ میں سننی کوئی نہیں، میں اکھیں نال ویکھ لیا تینوں۔ کی ویکھیا توں؟ جیہڑی اک واری اپنی عزت خراب کرے نا، توں عورت نوں۔ نہیں واجد، میری اک منٹ گل تاں سن۔ توں معاشرے دا بدترین دا۔ واجد، ہتھ نہ لا۔ واجد، میری گل تاں سن۔ میری اک منٹ گل سن۔ بے شک چلا جاویں۔ اک موقع دے۔ میں غلط نہیں ہاں۔ مڑ تینوں گھر لے جاواں، کسے ہور نال وگ جاویں۔ نہیں واجد، میں تیرے پچھے اپنے بھیناں بھرا چھوڑ کے آئی ہاں۔ میں ہور کیا؟ توں غلط نوں، توں پرائے مرد کول رہندی پئی ایں تے ہجے میں غلط ہاں۔ نہیں، پرایا مرد۔ میں غلط ہاں۔ واجد۔ بس۔ موقع دے کے تاں ویکھ، میری پوری گل تاں سن۔ دھوبی دا کتا، نہ گھر دا نہ گھاٹ دا۔ آ تاں۔ میری گل تے اک منٹ سن۔ میری کاکی۔ اک ہور کم آیا۔ لکھ دی لعنت تیرے رنگیا۔ توں مینوں تے مار لے، کٹ لے، پر میری گل تے واجد سن لے۔ واجد، میری گل تاں سن۔ اوئے حال، اوئے اللہ میرا، میں کیہڑے پاسے جاواں، میں کیویں تینوں سمجھاواں کہ میں غلط نہیں ہاں۔ اوئے خدا دا ناں، اک واری میری کوئی گل سنے، واجد نوں جا کے سمجھاوے کہ میں غلط نہیں ہاں۔ اللہ سوہنا یا میں چا لے، موت دے چا اس عذاب نالوں۔ زندگی عذاب بنی پئی اے۔ میری تے واجد اکا گل کو نہیں سنو۔ میں کیں جا کے دساں کہ میں غلط نہیں ہاں، نہیں ہاں غلط۔ ہو جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے۔ انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام۔ ہو سنگ آخر درد مکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ او بھلا کون کسے نوں لکھ دیندا اے او ساری زندگی دے اشٹام اے۔ میں کسے نال بھیڑا کیتا، میرے نال ہو گیا۔ ماجد بھائی، کی ہویا یار؟ کیوں رو رہے ہیں؟ خالد، میری دنیا اجڑ گئی۔ یار، تے خانہ جٹ دے ہوندیاں۔ دس تاں سہی یار۔ میں برباد ہو گیا۔ ہلے یار، توں چپ کر کے مینوں دس گل۔ جیہدے پچھے میں اپنی دنیا برباد کیتی۔ سانوں او ویکھ لا کسے ہور دی دنیا بن گئی۔ سانوں میں چھڈ کے تے جو گئی۔ نال والے پنڈ چ آسو ہے، اوہدے کول جا کے بہہ گئی، میں اپنی اکھیں نال ویکھ کے آیا۔ توں ہن ماریا کجھ نہیں؟ میں اوہنوں کی مارنا؟ میں تے ایہہ ویکھ کے ہی مر گیا یار، میں مر گیا۔ اینا کجھ کرن دے باوجود وی توں اوہناں نوں کجھ نہیں آکھیا؟ صحیح ہے۔ جنہاں نال پیار کریوے نا، اوہناں نال اچا وی نہیں بولیندا یار، اوہناں نوں مارن تاں بہت دور دی گل ہے یار۔ ایہہ خالد جٹ دا تیرے نال وعدہ ای، میں دوناں نوں نہیں چھڈاں۔ آصف نوں تاں خاص طور تیرے سامنے ٹوٹے کراں۔ میرے بھرا دی عزت لے کے وگ گئے تے توں اپنے اوہنوں اینا نخسما سمجھ لیا سی۔ تینوں پتہ نہیں سی۔ مان ٹٹ جاویں خالو، بندہ نخسما ہی ہو جاندا ہے۔ تیرا بھرا نال وعدہ ای، مان وی نہیں ٹٹدے۔ تے او آسو دا تیرے سامنے لیا کے ٹوٹے نہ کراں تے مینوں خالد جٹ نہ آکھیں۔ ٹھیک ہے۔ میرے بھرا دا کم، میرے گھر بھرا دا جان دے۔ ٹھنڈی ہو گئی ہے تیرے دل۔ اوئے خالد، اوئے خالد، میری اک منٹ گل تاں سنو۔ اوئے گل، بھرا دا گھر برباد کر کے تیرے دل نوں سکون پا گیا۔ توں مینوں دس، اپنیاں ساریاں رنگ رلیاں توں منا لیاں نیں؟ منا لیاں نیں رنگ۔ بھائی خالد، بھائی خالد، میری گل تاں سن اک واری، آ دے۔ خدا دا ناں ای۔ کی گل سناں؟ کی گل سناں تیری؟ اٹ وٹے دی قدر دا تینوں پتہ ہے؟ پتہ ہے قدر دا؟ میرے بھرا دی زندگی برباد کر کے۔ یار، پر گل تاں سن لے توں۔ غلطی تاں کوئی دس ہو۔ واجد، توں بیلی ایں، بھرا ایں، توں میرے کن وی آکھ سکدا بھرا ایں۔ ایہہ کوئی وی نہیں، ایہہ میرا دین دنیا دا بھرا اے۔ ایہدے نال میری کوئی غلط گل نہیں۔ سن لے، توں آ کیویں ہتھیں پے گیا؟ ایہدے نال میری کوئی غلط گل نہیں، ایہہ میرا دین دنیا دا بھرا۔ میرے بھرا نوں توں کیوں نہیں دسیا؟ اوہ اپنی اکھاں گنہگار اکھاں نال ویکھ کے گیا۔ ویکھ کے تے گیا پر ہن میں تڑپ رہیا ویکھیا۔ پر اوہ میری کوئی گل سنے تاں میں اوہنوں کوئی گل دساں، میری گل اوہ سنی کوئی نہیں۔ میں تینوں ساری حقیقت دسنا۔ جیہڑی واجد دی بہن آئی نا، اوہدیاں گلاں چ آ کے میں ایسا کم کر گیا ہوں، نیچ کم کر گیا ہوں، جندی وجہ توں ایہہ گل اس نوبت تے وگ گئی آ۔ ایندے وچ ایندا کوئی قصور نہیں۔ میں ایندا بھرا ہاں، اج وی بھرا ہاں، کل وی بھرا ہاں۔ ایہہ میری بہن ہے، اینوں میں سہارا کسے غلط مقصد تے کوئی نہ دتا۔ میں بس اس واسطے سہارا دتا کہ میری بہن ہے، ایہہ گھروں بے گھر ہو گئی ہے، میری وجہ توں ہو گئی آ۔ تے میں اوندا ہرجانہ بھوگ رہیا ہاں۔ اس واسطے میرا بھرا وی نہ مندا، میرے نال سمرن انج نہیں کر سکدی۔ واجد نے گل کیتی ہے، واجد نوں پتہ ہے کہ میں غلط قدم نہیں چا سکدی، پھر وی کدے میری گل نہیں اوہنے سنی، چلا گیا چپ کر کے۔ پر میرا بہن، میرا تیرا وعدہ ہے، میں جیویں گھر اجڑیا نا، ایہہ میں اکٹھا کر کے رہواں گا۔ بس یار، ایہہ مہربانی کر دے، توں میں چپ کر دے، اس تے وی۔ کوئی غلطی ہے بھائی، مینوں معاف کریں یار۔ کوئی نہیں یار، ایہہ تسی واجد نوں سمجھایا کہ میری کوئی غلطی نہیں۔ تیرا بھرا نال وعدہ ای، مان وی نہیں ٹٹدے۔ تے او آسو دا تیرے سامنے لیا کے ٹوٹے نہ کراں تے مینوں خالد جٹ نہ آکھیں۔ کدھر جاواں؟ او خالد جٹ نہیں، بیلی میرا۔ او سمرن نوں مار دیونا۔ او کیوں ستھر گھتے ہوئے تے کیوں ساڈی وی ٹینشن بنائی ہے؟ ہیں؟ او سمرن نوں مار دینا۔ سکوٹر کدے؟ میں جاواں جو سمرن نوں مار دے۔ اللہ دا ناں یا ویکھ۔ او کھڑو رہو۔ او کھڑو رہو۔ اللہ دا ناں یا لا۔ او کھڑو رہو۔ کیوں ساڈے واجد؟ تیری جھوٹی انا تے عزت نالوں سمرن دی زندگی مینوں زیادہ پیاری ہے۔ اوہدے نال میں نال جیون دی، مرن دی سونہہ چائی ہوئی ہے۔ او ظالم اونوں مار دیسی۔ میں تیری عزت توں لک کے جاساں۔ نادیہ! مینوں کسے دی عزت دی نہیں پرواہ۔ واجد، بھرا دی عزت توں ٹھکرا کے جاندا پیا نا۔ اے لے، جے ہن وی جانا ای نا، تے توں جا سکدا ایں۔ توں سانوں بہت خجل تے خوار کیتا ہویا اے۔ او توں کی چاہندا ایں؟ تیری اج تیکر سمجھ نہیں آئی واجد۔ ویکھ، اللہ دا ناں اے، نہ جا۔ اوہنوں لین جاندا پیا، اوہنوں بچاون جاندا پیا جس تیری عزت دی۔ پر اس نہیں سوچیا کہ میرے گھر والے دی کتنی عزت اے۔ بھیناں دے دوپٹے سر تے ہی سوہنے لگدے۔ توں میری بھین، توں میرے جذبات نوں نہیں سمجھدی، توں میری محبت نہیں سمجھدی پئی۔ میں تیری محبت سمجھدا پیا۔ توں آہنی ایں نا اوتھے نہ جاواں، میں نہیں جاندا۔ میں مر جانا ای اس توں سوا۔ توں بھاویں مر تے بھاویں جی، اس ول توں نہیں جا سکدا۔ بھائی ہن نہیں جاندا، توں پریشان نہ ہو۔ اوئے اوئے اللہ میرا! آ کی ہو گیا؟ نادیہ! نادیہ! نادیہ، واجد نوں کی ہویا؟ نادیہ، واجد نوں کی ہویا؟ او اندر کیوں ڈٹھا پیا؟ نادیہ، کجھ بول مول چ۔ نادیہ، دس مینوں واجد نوں کی ہویا؟ واجد! اوئے اوئے، اجڑ گئی۔ توں جو مینوں لے کے آیا ایں، اوہنوں اٹھا، واجد نوں، میں آ گئی۔ پچھتاوا؟ مینوں تے کسے چیز دا پچھتاوا کوئی نہیں، کیونکہ میرے نال واجد آ۔ تے توں، میں اپنے سارے بھیناں بھرا چھڈے تیرے بھرا پچھے، کیونکہ میرے نال واجد آ۔ مینوں کوئی پچھتاوا نہیں۔ توں کیسی بھین ایں؟ توں بھین نہیں، ڈین ایں، ڈین۔ توں واجد دی قاتل ایں، اپنے بھرا دی قاتل ایں۔ توں مار کھدی ایں۔ توں قاتل ایں، قاتل ایں۔ بھرا دی قاتل ایں۔ نادیہ! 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 اوئے! نادیہ! کی ہویا؟ نادیہ! کی ہویا؟ نادیہ! کیوں روندے پئے او؟ نادیہ! کیوں روندے پئے او؟ کی ہویا؟ بہن۔ نادیہ! اوئے، اسی تاں اگے لٹے پٹے ہوئے آں۔ توں؟ واجد کدھر؟ میرے کول پچھدی پئی اے، واجد کدھر؟ اپنے آپ کول اپنے آپ نوں سنبھال۔ واجد، مینوں پتہ اے، مینوں پتہ اے۔ چپ، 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 چپ۔ مینوں پتہ اے، مینوں پتہ اے، میرا بھرا میرے واسطے نا کپڑے لین گیا ہویا اے۔ مینوں پتہ اے، میرا بھرا میرے نال بہت پیار کردا۔ تسی چپ کرو، چپ، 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 چپ۔ میرے بھرا دی شادی ہوئی اے تے تسی ایتھے مرنا پا کے بیٹھے او۔ میرا بھرا نا اندر تیار ہوندا پیا اے۔ اوہدی دلہن نوں سجاؤ، اوہنوں سجا کے تیری تے سامنے لگ، ساڈے گھر کتنے سارے مہمان آنے۔ میں تاں بھرا دی شادی تے نا، بھرا دی شادی تے گمبر وی مارنی اے۔ تے اپنی او میری بھین، او اپنے آپ نوں سنبھال، خدا دا ناں اے۔ چپ کرو، چپ کرو، کوئی نہ رووے۔ میرے بھرا دی شادی اے، تسی سارے ہسو۔ تسی روندے کیوں پئے او؟ کی ہویا اے؟ ہسن جوگا چھڈیا کی ای؟ کی ہویا؟ قاتل ایں توں اپنے بھرا دی، قاتل۔ جیہڑا ایہہ پچھتاوا اے نا، قبر دے ایریاں تک تے رہسی۔ توں اپنے بھرا دی قاتل نکلی۔ نادیہ، چل آ۔ باجیا، اسی نا ڈھیر سارے گلاب دے پھل لے کے آئیے، بھرا دی سیج نہیں بنانی۔ چل آ، چل آ، چل آ، چل آ۔ میں کیہڑے پاسے جاواں؟ دیساں دا راجہ میرے بابل دا پیارا، امبڑی دے دل دے سہارا، نی ویر میرا گھوڑی چڑھیا، گھوڑی چڑھیا نی سہی او گھوڑی چڑھیا۔ نادیہ۔ نادیہ، اٹھ جا۔ نادیہ۔ بس، چپ کر۔ جا۔